ویکھے ذرا یکے پرسید ازاں گم کردہ فرزند اے روشن گوہر پیر خردمند زِ مصرش بوئے پیراغن شمیدی واہ شاہ کامو کیا لیا زِ مصرش بوئے پیراغن شمیدی چرا در چاہت کے نشنبی دی مٹھی زبان فارسی بگفتہ احوال ما برکے جگہ است دم پیدا و دیگر نگاہ است گہے بر تار میں آنا نشین گہے بر تار میں محبت علی بخاری پڑھنا ہے فارسی بھی پڑھ لیا کر اکبر اسد کول گہے بر تار میں آنا نشین گہے بر پشت پہ خود نبینم مجلس اندر نال خوشی دے خبراں عجب سنایا مجلس اندر نال خوشی دے خبراں عجب سنایا اج پیارے سجدہ بنو سرد ہوائی آیا دکھیو دکھا والیو بچھوڑیاں والیو مجلس اندر نال خوشی دے خبراں عجب سنائیاں اج پیارے سجدہ بنو سرد ہوائی آیا کئی زمانے یوسف تائیں کتنیاں مدتاں گئیاں اجے یعقوب نبی دے تائیں ہرس امید